الحمد لله الذي جعلنا المتمسكين بكتاب الله والمتبعين بسنة رسول الله وجعلنا المتوسلين بأسماء الله والمتبعين بآله وأصحابه شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا ند له ولا مثل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد अज दे इस नाजुक और बहुत ही ख़तरनाक पुरखतर दौर दे अंदर तमाम उम्मत मुस्लिमा और बिलखसूस
اہل پاکستان بہت ہی زیادہ مشکل اور پریشانی دے حالات دے اندر گرفتار ہیں۔ ہر آدمی بڑا خوف زدہ اور پریشان ہے۔ سب تو زیادہ پریشانی اس بات دی ہے کہ تمام چیزاں انہوں دی قیمت عام ایک متوسط آدمی دی پہنچ تو دور ہو رہی ہیں۔ غریب اور مزدور آدمی اس نو بچوں واسطے روزی کماونا بھی اور حاصل کرنا بہت مشکل ہو چکا ہے۔ اصل تے اس پریشانی اور تکلیف دی وجہ اور سبب انساناں دے گناہ اور اللہ تعالیٰ دی نافرمانی ہے۔ جڑی قوم اللہ دی نافرمانی وچ مبتلا ہو جاندی ہے، وہ پھر قوم اللہ دی سزا دے اندر بھی گرفتار ہو جاندی ہے۔ اور جب اللہ دی طرفوں عذاب ہوندا ہے یا اللہ دی طرفوں سزا آندی ہے تو پھر جو اچھے اور نیک لوگ ہوندے ہیں وہ بھی اس سزا دے اندر مبتلا ہو جاندے۔ بعض دفعہ آدمی ایسی پریشانی اور تکلیف وچ گھر جاتا ہے کہ باوجود کوشش کرن دے، باوجود پوری طرح زور لاون دے اس تکلیف تے اس پریشانی وچوں نکل نہیں سکتا۔ اس دی طاقت جواب دے جاندی ہے، اسباب سارے دے سارے مسدود ہو جاندے، ختم ہو جاندے، آدمی بے بس اور لاچار ہو جاندا ہے۔ اور جس وقت ایک کیفیت ہوتی ہے تو پھر بے ساختہ آدمی اللہ دی امداد اور اللہ دی پکار کرتا ہے، اللہ دی امداد حاصل کرنے واسطے اس دی پکار کرے۔ اور جدن آدمی اللہ نو پکارے اور اللہ دے اتے بھروسہ تے یقین پیدا کر کے اس دی پکار کرے تو اللہ دا وعدہ ہے جو میں اپنے بندے دی امداد ضرور کرے۔ انسان چونکہ نہایت ہی کمزور ہے، یہ سمجھدا تے ہے کہ میں بڑا طاقتور رہا، میرے کول بڑے اسباب ہیں، بڑے وسائل ہیں، مال ہے، دولت ہے، میری قوت ہے، طاقت ہے، لیکن حقیقت دے اندر انسان بہت کمزور ہے۔ اللہ دی طرفوں اگر معمولی جہی بھی گرفت ہوندی ہے تو پھر انسان نو سوا اللہ دے اور بچاون والا دنیا چ کوئی نہیں۔
پہلیاں قوماں تے بھی اس طرح دے حالات پیدا تھے، لیکن وہ بھی باوجود اللہ دی طرفوں پکڑ دے اور عذاب دے اپنی زندگی دے اندر تبدیلی انہوں بھی کوئی نہ پیدا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر یونس علیہ السلام دی قوم دا ایک ذکر فرمایا ہے۔ اللہ فرماتا ہے جدن بھی میرا عذاب آیا اس عذاب نو کوئی نہیں ٹال سکیا، البتہ یونس علیہ السلام دی قوم تو میں خود اپنا عذاب ہٹا لیا۔ الا قوم یونس لما آمنوا کشفنا عنہم عذاب الخزی، کہ جلے عذاب دے آثار انہاں ڈٹھے ایمان لے آئے تے توبہ تائب ہو گئے، فوری طور تے اپنے کیتے تے نادم تھے، اللہ کو معافی منگی، اجتماعی توبہ کیتی، پوری قوم اللہ کریم کو معافی منگن واسطے تیار ہو گئی اور معافی منگنا شروع کی تھی۔ اللہ فرماتا کشفنا عنہم عذاب الخزی، اساں ذلت والا عذاب انہاں کو دور ہٹا دیتے۔ اس واسطے جدن اے محسوس ہوئے کہ میرے اتے اللہ تعالیٰ دی ناراضگی آ گئی، اور محسوس ضرور ہوتا ہے، اگر انسان ڈیٹھ بن ونجے وہ علیحدہ گل ہے، اللہ تعالیٰ انسان نو جھنجوڑ دا ضرور ہے، متنبع کریندا ہے تاکہ انسان سنبھل وجے، نہ سنبھلے تو پھر اللہ تعالیٰ دی ایسی سخت گرفت آندی ہے کہ پھر اللہ اس قوم نے دنیا تو مٹا کے رکھ۔ جڑے بندہ محسوس کرے کہ میرے اتے اللہ تعالیٰ دی ناراضگی ہے تو فوری طور تے توبہ تائب ہو جائے، اللہ کو اپنے گناہ دی معافی منگے۔ اے ہکا صورت اللہ کریم دے عذاب نو ٹالن دی، اور کوئی نہیں۔ اللہ تعالیٰ قرآن پاک کے چیلنج کرتا ہے، اللہ فرماتا ہے جلے میں پکڑانا تے وقت سڈ گھنا ہے اپنے امدادیاں نو تے اپنے شریکاں نو تے مشکل کشاواں نو تے حاجت رواواں نو سڈ گھنا ہے، وقت میں ویکھ ساں جو میری پکڑ کو کون چھڑاندا ہے۔ اللہ دی پکڑ بہت سخت ہے، اس واسطے اللہ پاک فرماتا ہے میرا بندہ جدن بھی تکلیف تے پریشانی جو مبتلا ہوئے میں اللہ دی طرف رجوع کر، تیریاں تکلیفاں تیریاں پریشانیاں میں اللہ ہی دور کرنی ہیں۔ کیوں؟ اس واسطے جو میں اللہ نے تیرے نال ایک وعدہ کیتا ہے تے تیرے کولو ایک وعدہ لے ہے۔ جلے اللہ تعالیٰ نے تمام روحاں نو پیدا کیتا ہے نا، انساناں دیاں ساریاں روحاں اللہ نے ایک دفعہ پیدا کی تے تمام روحاں نو جمع کر کے تے انہاں کولو وعدہ لے تے پوچھے اللہ نے الستو بربکم، کیا میں تہاڈا رب نہ؟ قالوا بلا، سب نے جواب دیتا ہے اللہ تو ساڈا رب ہے۔ اللہ فرماتا ہے جنہاں مینوں رب منے تے میرے اتے بھروسہ تے یقین کرے بندہ تو پھر میں اس دیاں ساریاں ضرورتاں پوریاں کر دوں، پریشانیاں بھی اس دیاں دور کر دوں۔ لہذا اللہ کریم بندے نال اے وعدہ کیتا ہے، لیکن شرط ہے جو بندہ اللہ نو اپنا رب تسلیم کرے، جڑا اللہ نال وعدہ کیتا ہوا اس وعدے دے پورا اترے۔
جہلے بندہ سارے اپنے معاملات اللہ دے سپرد کر دینا ہے، آدھے اللہ تو ہی مالک ہے، تو ہی نفع نقصان دا مالک مختار ہے، میری عزت بھی تیرے اختیار ہے، میری ذلت بھی تیرے اختیار ہے، میرا نفع بھی تیرے اختیار ہے، میرا نقصان بھی، میری حفاظت بھی تیرے اختیار ہے، میری روزی بھی تیرے اختیار ہے۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ جنہاں اللہ دے سپرد کر دے وے تو اللہ فرماتا ہے وقت میں بندے دا آپ محافظ ہو جا، اس دی روزی دا ضامن بھی میں، اس دی حفاظت دا ضامن بھی میں، اس دی عزت دی حفاظت دا ذمہ وار بھی میں، اس دی مال اولاد جائیداد ہر چیز دی حفاظت دا میں آپ ضامن بن جانا۔ جنہاں بندہ میں اللہ دے اتے یقین کرے اور میری ربوبیت اتے یقین، اللہ نو رب منے۔ اللہ فرماتا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ جنہاں بندہ آکھے نا رب میرا اللہ ہے، یعنی ہر معاملہ اللہ دے سپرد کرے تے اللہ دے حکمہ دے اتے پابند ہو ونجے، اللہ نو رب منن دا یہی تا ایک معنی ہے نا، یہ اللہ جو آکھے اسی طرح کرے، جیڑی چیز تو اللہ روکے رک ونجے، جس چیز دا حکم کرے اس دے اتے پابند ہو جائے۔ اللہ نو رب منن دا یہ معنی ہے۔ فرمایا ان الذین قالوا ربنا اللہ، جنہ زبان نال آکھیا رب ساڈا اللہ ہے، ثم استقاموا، پھر اس گل اتے پکے ہو گئے، اللہ نال کیتے ہوئے وعدے دے اتے پکے ہو گئے، تتنزل علیہم الملائکہ۔ اللہ پاک فرماتا ہے وقت میں اپنے بندہ دی امداد واسطے، انہاں دی سکینت تے تسلی واسطے، انہاں دی حفاظت واسطے آسمانہ تو فرشتے اتارے، تتنزل علیہم الملائکہ، تے فرشتے تسلی بھی دیندن تے انہاں دی حفاظت دا تے انہاں دے تمام مسائل دا انتظام ہی کریں دن۔ اللہ فرماندا ہے فرشتے کیا دن اللہ تخافوا ولا تحزنوا، اللہ دی طرفوں اے توڑے واسطے پیغام ہے، اللہ پاک فرما رہے ہیں میرے بندے خوف بھی نہ کرو تے غم بھی نہ کرو، توانوں کوئی پریشانی دی لوڑ نہیں، دنیا دے اندر بھی میں تھوڑا محافظ تے اگے واسطے بھی میں وعدہ پیا کرے نا، ابشروا بالجنت اللتی کنتم توعدون، اگے واسطے بھی توانوں جنت دا وعدہ پیا دینا، جو دنیا دا جہان چھوڑیں دے جا سو تے جنت پہنچ دے جا سو۔ اللہ کریم اپنے وعدہ تے پورا کرن واسطے پورے کرن تے تیار کھلو۔ اللہ فرماتا ہے میں وعدے دے خلاف نہیں کرے دا، میرا وعدہ ہے میرا بندہ اگر میریاں شرطاں پوریاں کر میں ہر طرح دی حفاظت بھی کرن تے تیار ہاں تے تیرے سارے زندگی دے مسئلے بھی حل کرن تے تیار، بشرطے کہ بندہ اللہ دیاں شرطاں پوریاں کرے۔ ویسے تا پورا قرآن انسان دی رہنمائی کریں گے، لیکن اگر قرآن پاک دی ایک آیت دے وچ بھی بندہ غور کرے نا تو اللہ تعالیٰ اس دی زندگی واسطے رہنمائی دے اسباب پیدا کر، ایک آیت دے اندر غور کرے اللہ اس دے ذہن نو کھلیندا جاندا، رہنمائی کردا جاندا ہے، اس دی زندگی اللہ روشن کر دے۔ جڑی آیتاں تمہارے سامنے پڑھیاں نا انہاں دے وچ اللہ پاک نے بندے کو دو وعدے لے، کتنے؟ دو وعدے۔ اللہ فرماندا ہے او وعدے تو چ پورے کر تے میں تیرا ضامن بن جا، میں تیرا ضامن، تیری روزی دا ضامن میں، تیری حفاظت دا ضامن میں،
تیریاں پریشانیاں تکلیف دور کرن دا ضامن میں، ہر معاملہ میں اللہ تیرا آسان کر دے ساں، مگر دو چیزاں دا میرے نال وعدہ کر، بھاویں جتنا مشکل پھنسیا پہ، پوری دنیا تیرے خلاف تھی کھلوتی ہے، دشمن تیرے سر دے اتے سوار ہو چکے ہیں، اپنے تیرے مخالفہ نہ رلے کھلوتے ہیں، اور کوئی سبب نہیں تیرے بچن دا، تیری حفاظت دا کوئی ذریعہ نہیں، دمی دم تنے تنہا ہو گئے، اکیلا تھے کھلوتا ہے، یا جنگل چے تے درندے تے چیتے تے شیر تینو ہڑپ کرن تے تیار کھلوتے ہیں، مگر اللہ فرماتا ہے یہ تمام اپنے معاملات میرے حوالے کر تے انہاں دو شرطاں دے اتے عمل چا کر، میں اللہ تیری حفاظت دا آپ انتظام کر۔ کوئی مشکل سودا ہے؟ بڑا آسان ہے، دو چیزاں کرنی ہے جی، دو وعدے اللہ نال کرنے تے انہاں وعداں تے پورا اترنا ہے۔ وقت دیکھو اللہ تعالیٰ حالات کیویں سدھارنے، یہ سارے دنیا دے حالات کہدے اختیارے چن، بولو سارے اللہ دے اختیارے چن، ہر شے دا مالک کون ہے؟ اللہ فرمانا اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون، اللہ جس چیز دا ارادہ کرے کن آدھا ہو جا، فیکون ہو جاندی۔ اللہ دے سامنے کوئی بات ہے، ان اللہ علی کل شیء قدیر، اللہ ہر چیز تے قادر ہے۔ اس واسطے اگر بندہ اللہ دی طرفوں جڑیاں مقرر کیتی ہوئی شرطیں انہاں نو پورا کرے، اللہ فرماتا ہے وہ تیرے سارے مسئلے میں آپ پورے کرے۔ اور صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی زندگی اور سیرت اور انہوں دے حالات پڑھو تب واقعتاً اللہ تعالیٰ دے اے وعدے انہوں دیاں زندگیاں وچ اللہ نے پورے کی۔ او کیڑیاں شرطاً من یتق اللہ یجعل لہ مخرجا وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا۔ اللہ پاک فرماتا ہے اے میرا بندہ، یہ مشکل حالات دے اندر گھریا کھلوتا ہے، بڑا پریشان ہویا کھلوتا ہے، بڑی تکلیف دے اندر بے چین تے بے قرار ہے، پریشان نہ ہو، تینو پریشان ہون دی لوڑ نہیں، کیوں؟ اس واسطے جو میں تیرا رب تیرے سر دے اتے زندہ موجود کھلوتا ہوں۔ پریشان تا ہویا جو تیرا سائیں کوئی نہ ہویا، تو نگو ساواں ہویا، تیرا مالک کوئی نہ ہویا، تیرا رب کوئی نہ ہویا، تیرا پالن والا پروردگار کوئی نہ ہویا۔ اللہ پاک فرماتا ہے میں اللہ کریم حی قیوم موجود ہوں، میں اللہ پاک تیرے انتظام کرنے والا زندہ موجود ہوں، مینوں قدرت بھی حاصل ہے، مینوں قوت بھی حاصل ہے، میں قوی بھی ہاں تے عزیز بھی ہاں، قوت والا بھی ہاں، غلبے والا بھی ہاں، رحمت والا بھی ہاں، کرم والا بھی ہاں، فضل والا بھی ہاں۔ اس واسطے میرا بندہ پریشان نہ ہو، غمگین نہ ہو، میں اللہ دے اتے معاملہ سارا سٹ گا۔ اللہ پاک فرماتا ہے میں ساریاں تیریاں پریشانیاں آپ دور کرے سا، مگر شرط میریاں دو گلاں دے اتے عمل تو چکر، میریاں دو شرطاں پوریاں تو چکر، وت ویکھے تیرے حالات کیویں میں اللہ سدھار دینا۔ پہلی شرط وے میں یتق اللہ،
اللہ کریم دا تقوی اپنی زندگی وچ اختیار کر، اپنے دل دے اندر اللہ دا ڈر پیدا کر تے اللہ کولوں ڈر کے اللہ دی نافرمانی والے کماں کولوں بچنا شروع کر دے، گناہ کولوں اپنے آپ نو دور رکھ میرا بندہ۔ من یتق اللہ یجعل لہ مخرجا، جدن زندگی دے اندر تقوی اختیار کیتا اللہ فرماتا یجعل لہ مخرجا، انہاں مصیبتاں تے تکلیفاں وچوں نکلن دا راہ میں خدا پیدا کرے۔ ایک لفظ اللہ نے بولا ہے من یتق اللہ، تقوی اختیار کر، اللہ تو ڈرنا شروع کر دے تے اللہ کو ڈرن دا مطلب ہے جڑیاں چیزاں کو اللہ نے روکیا رک جا، جڑیاں چیزاں کو منع کیتا ہے رک جا، اللہ دی نافرمانی کو باز آ جا، گناہ کو باز آ جا، تقوی اختیار کر، گناہ اس واسطے چھوڑ دے جو اللہ ناراض نہ ہو جائے، نافرمانی اس واسطے چھوڑ دے جو رب دا عذاب نہ آ جائے، اس واسطے تیرے دل وچ ڈر ہوے تے تیری زندگی دے اندر گناہ کلو دوری ہو جائے۔ من یتق اللہ یجعل لہ مخرجا، وت ویکھ میں تیریاں آسانیاں دے انتظام کیویں کرے۔ من یتق اللہ یجعل لہ مخرجا، جڑا بندہ تقوی اختیار کرے اللہ کو ڈرنا شروع کر دے، اللہ دیاں حداں نو تروڑنا شروع نہ کرے، اللہ دیاں حداں دی حفاظت کرے، اللہ دیاں حداں نو پھلانگے نہیں، اللہ دیاں حداں تو تجاوز نہ کرے۔ من یتق اللہ یجعل لہ مخرجا، اللہ پاک فرماتا ہے جتنا بھی مصیبتاں تے تکلیفاں دے اندر گھریا کھلوتا ہوئے میں اپنی قدرت رحمت نال نکلن دا انتظام کر دینا۔ تے دوجا فرمایا وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، بندے دے روزی دا انتظام، رزق دا انتظام بھی میں آپ کر دینا۔ کیوں جو زیادہ تر بندے نو زندگی دے اندر مسئلہ ہوندا ہے، تکلیفاں تے پریشانیاں آویندیاں، مصیبتاں آ جاندیاں، مقدمے تے کیساں دے اندر گھر جاندا ہے، دشمناں دی مخالفت دی پریشانی آ جاندی ہے، بیماریاں لاحق ہو جاندیاں، قسم و قسم دیاں تکلیفاں لگ جاندیاں۔ اللہ فرماندا ہے تے دوجے نمبر دے اوتے زندگی دے اندر جڑی پریشانی آندی ہے او روزی دا معاملہ ہوندا ہے، رزق دے معاملے دے اندر پریشان ہو جاندہ ہے، تنگ دستی آ جاندی ہے، فاقہ آ جاندہ ہے، مفلسی آ جاندی ہے۔ اس وقت اللہ پاک نے فرمایا میں اللہ پاک دا وعدہ ہے جدڑ تو تقوی اختیار کرے سے تیریاں تکلیفاں بیماریاں بھی دور کر دے ساں تے تیری روزی دا انتظام بھی کر دے ساں۔ مگر اللہ پاک نے فرمایا بندہ انہاں چیزاں دے اتے یقین پیدا کرنا تیرا کام ہے، یقین پیدا کرنا تیرا کام ہے۔ متا تیرے دل خیال آئے میرے حالات اتنے سنگین ہو گئے جو کوئی نہ دے حل دا کوئی انتظام نہیں ہو سکتا، کوئی صورت نہیں ہو سکتی، میرے آپنے میرے مخالف تے کھلوتے ہیں، میری قوم دے برادری دے لوگ میرے دشمن بنے کھلوتے ہیں، یا پوری دنیا میری جان دی دشمن بنی کھلوتی ہیں، میں اپنے دشمنوں دے نشانے دیتے کھلوتا دن ہوئے یا رات ہوئے میری جان ختم کرنے سے بڑے سنگین حالات دے اندر کھلوتا ہوئے، یا تینویں ماں پریشانی ہوئے جو میری روزی دا انتظام کوئی روزی دے معاملے پریشان ہوئے، جو میری دکان ڈاکوان تے چوراں لٹ کھڑی ہے، کوئی چیز باقی نہیں چھوڑی، اور میرے پاس کوئی رزق دا کوئی ذریعہ کوئی نہیں، یا جناب میریاں فصلیں تے کھیتیاں تے کوئی ایسی وبا تے کوئی ایسی مصیبت تے بیماری آ گئی ہے، ساریاں فصلیں تباہ تے برباد ہو گئی ہیں، کاروبار میرا بیٹھ گیا ہے، سب کچھ تباہ تے برباد ہو گیا ہے، کوئی تینوں
صورت نظر نہ دی پئی ہوئے اپنے رزق دی اپنی روزے دی اللہ فرماتا ہے وقت بھی میں اللہ کریم دے اوتے بے امید تے نا امید تے مایوس نہ ہوئے میری ذات کو وقت بھی میرے اوتے امید رکھ کیوں اس واسطے جو میں اللہ قادر ہاں تینوں اس رستے تے اس دروازے وچوں رزق دے ساں جتوں تینوں وہم و گمان ہی نہ ہو یرزق ہو من حیث ہو لا یحتسب میں خدا بڑی قدرت والا بڑی قوت والا بڑی حکمت والا بڑی کمال والا میں خدا مینوں کوئی محتاجی نہیں کوئی مشکل نہیں مشکل ہیں تا تیرے واسطے ہیں پریشانی ہیں تا تیرے واسطے ہیں میں خدا پاک جڑن روزی دیون دا انتظام کراں ویکھ نہ میری قدرت دیاں مثالاں دنیا دے اندر ویکھ میری قدرت دے کمال تینوں اپنی اکھی نال نظر آنے جو انڈا بند ہوندا ہے بند انڈے دے اندر اس چوزے دی روزی دا انتظام کون کریں کہیں پاس ہوندا ہے رستہ روزی پہنچن دا کوئی رستہ نہیں کوئی کھڑکی تے دروازہ نہیں کوئی ذریعہ روزی پہنچن دا باہر چو نہیں ہوندا اللہ فرماندا ہے میں وچے وچے اس دے انتظام کر دینا روزی دے پتھر دے اندر کیڑا بند ہے اس دی روزی دا انتظام میں پتھر دے اندر کر دینا پانی دیاں گہرائیاں دے اندر مخلوق ہے انہاں دی روزی دا انتظام میں اتھے کیتا ہویا ہے کوئی فضا دے اندر ہوندا پیا ہوندا انتظام اتھے کیتا ہے جس مقام تے میری مخلوق ہے میں انہاں انتظام روزی دا کیتا ہویا میرا بندہ اگر بے یقین ہو گیا ہے تاہی کو تو ہو گیا ہے باقی ساری مخلوقانوں میں اللہ دے رازے کو مرتے یقین ہے یا کوئی نہیں پرندے سو سویرے نکل دل اپنے گھونسلہ وچوں اپنے آشیانہ وچوں اپنے ٹھکانہ وچوں صبح سویرے نکلے روزی دی تلاش دے اندر جس قسم دی روزی انہاں نوں چاہیدی ہوندی اللہ انہاں دی روزی دا انتظام کر دیندا ہے جلے شام نوں اپنے گھونسلہ دے اندر آنے اپنیاں گجیاں اپنیاں چھٹیاں اپنے پیٹ بھر کے آنے میں جویں پرنداں دی روزی دا انتظام کیتا ہے جنگلاں دے اندر درنداں دی روزی دا انتظام کیتا ہے آدن شیر گھا نہیں کھاندا گوشت کھاندا ہے ترو تازہ تے کسے اور جانور دی مری ہوئی او چیز نہیں کھاندا آپ مار کے تازہ گوشت کھاندا ہے اللہ فرماندا ہے میں اللہ پاک شیر نو ترو تازہ گوشت روزانہ کھوا دینا روزی دیون والا کون ہے اس واسطے بندہ سب تو پہلی چیز ہے سب تو پہلی شرط ہے یہ مینوں رب منے آئیاں عالم ارواح دے اندر میرے نال جو وعدہ کیتا آئیاں اللہ تو میرا رب ہے تو پالن والا ہے تو ضرورتاں پوریاں کرن والا ہے میرے مسئلے سارے حل کرن والا تو ہے تینوں رب منے اللہ تیرے اتے پیا معاملہ سارا چھڑینا اللہ پاک فرماتا ہے وقت میرے نال کیتا ہویا وعدہ بھولا کیوں چھوڑایا میرے نال کیتے ہوئے وعدے کلو مکرا کیوں ودہ میرا بندہ اس واسطے تو انتے میرے نال یقین پیدا کر من یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب اللہ پاک فرماتا ہے جو بھی ہوئے بھاویں عربی ہوئے تے بھاویں اجمی ہوئے بھاویں امیر ہوئے تے بھاویں غریب ہوئے بھاویں بادشاہ ہوئے تے یا گدھا ہوئے من یتق اللہ جیڑا بھی بندہ تقوی اختیار کرے کیا کرے تقوی اختیار کرے جیڑا بندہ اپنے دل دے اندر میں خدا پاک دا ڈر پیدا کر گلے جیڑیاں چیزاں کولوں میں منع کیتا ہے رک جاوے میرے حکم دی تعمیل کرنا شروع کر دے میں اللہ پاک اے وعدہ کرے نہ بندے نال یجعل لہ مخرجا بھاویں کھوچ ڈٹھا پہ ہے بھاویں جتنی بھی کئی مصیبت دے اندر گرفتار ہے یجعل لہ مخرجا نکلن دا ذریعہ میں آپ پیدا کرے نکلن دا یجعل لہ مخرجا
مخرج میں نا نکلنے دی جگہ جی، یجعل لہ مخرجا نکلن دا دروازہ میں آپ نکھاوے ساں، صورت پیدا کر دے ساں، تے دوسرے نمبر تے یرزقو من حیث لا یحتسب، اس نو اتھوں رزق دے ساں جتھوں اس نو وہم و گمان ہی نہ سی۔ یہ کیوں آنکھیں؟ اس واسطے جو بعض دفعہ بندے دوتے ایسے حالات پیدا ہونے جو بندہ مایوس ہو جائے، آدھا ہون تا صورت ہی کائی نہیں، ہون تا کوئی رستہ ہی کو نہیں۔ اللہ پاک فرماندا ہے اگر ایسی صورت بھی ہوئے جو تینوں کوئی صورت کوئی حل نظر نہ آندا پہ ہوئے روزی پہنچن دا، تو فرمایا میں اتھو روزی پہنچائے ساں جتھو تیرا گمان ہی نہ ہو سی۔ جی اگر یقین نہ بھی میرا بندہ ویکھ موسیٰ علیہ السلام دی قوم دا حال ہے، ویک بنی اسرائیل جلے مصر چھوڑ کے نکلے تے اللہ پاک نے انہوں دریا کو پار کیتا یا کوئی نہیں؟ دریا کو پار کیتا، دشمن کو انہوں نے نجات دیتی، دشمن دی کو حفاظت فرمائی، انہوں نے دشمن نو تباہ برباد کیتا، جویں آدھے نے ایک تیر نال دو شکار۔ اللہ پاک نے ایک عمل دی تعمیل انہوں دی ویکھی جو اللہ دے نبی دے نال نکل پائے، ٹھیک ہے نا؟ ہجرت کی تھی، اپنا وطن چھوڑ دیتا، اللہ دے پاک رسول موسیٰ علیہ السلام دے نال ہجرت کی تھی، نکل پائے۔ جو موسیٰ علیہ السلام نے فرمایا اللہ دا حکم آ گیا ہے، چھوڑو مصر نو تے نکلو میرے نال، اللہ دا وعدہ ہے کامیابی دا۔ اللہ پاک فرماندا ہے ایک حکم منیا نے تے میں کتنے انتظام کیتے۔ پہلی گل تے جو دریا کو پار کیتا، کوئی کشتی نہیں، کوئی رستہ نہیں، میں آپ رستے بنا دیتے تے جلے دریا کو پار ہو گئے، انہاں دیاں اکھیں دے سامنے انہاں دے دشمنوں تباہ تے برباد کیتا، تے جلے اگاں صحرا میدان دے اندر نکل گئے تے آکھن لگے موسیٰ پیاس لگی تے پانی دا انتظام کوئی نہیں، پانی دا انتظام کوئی نہیں، صحرا ہی صحرا ہے، جنگل ہی جنگل ہے، پانی کوئی نہیں۔ اللہ پاک دے پیغمبر موسیٰ علیہ السلام نے اللہ کو دعا کی تھی، وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ، جلے موسیٰ علیہ السلام نے اپنی قوم واسطے اپنے اللہ کو پانی منگیا، اللہ نے فرمایا میرا موسیٰ پریشان ہون دی لوڑ کوئی نہیں، میں رب دے اتے بھروسہ کر کے جو نکلے ہو، اپنی بدی چھٹی دا مالک میں خدا نو سمجھ کے نکلے ہو، فرمایا میرے واسطے تک کوئی مشکل نہیں، اللہ کے کراں کوئی کھو کھٹاں ٹوئے کھٹاں کی انتظام کراں۔ اللہ فرماتا ہے نانا فضرب بعصاک الحجر، پتھر دے اتے سوٹی مار، یہ کچھ کرنا ہی ہے، جیڑی سوٹی ہاتھ دے اندر چاہی کھلوتا ہے، یہ سوٹی پتھر تے مار، فانفجرت من حسنتا عشرت عینا، حضرت موسیٰ علیہ السلام نے ایک دفعہ پتھر تے سوٹی ماری، اللہ نے اسے پتھر دے وچوں 12 چشمے جاری کی تھے۔ کتنے قرآن وچ مثالاں موجود ہیں، بندے نو خدا دی رحمت تے قدرت یقین نہ آوے تا او وکھری گل ہے۔ اللہ فرماندا ہے اے ماضی وچ اے مثالاں گزر چکیاں، میں اپنیاں رحمتاں تے اپنیاں قدرتاں دے وعدے پورے کر چکا۔ فانفجرت من حسنتا عشرت عینا قد علم کل ناس مشربهم کلوا واشربوا من رزق اللہ۔ وقت موسیٰ علیہ السلام دی قوم آکھن لگی پانی دا انتظام تا ہو گیا ہے، کھاون دا انتظام کوئی نہیں، کتھوں کھواں؟ اللہ پاک نے فرمایا اے میرا موسیٰ فکر نہ کر، پریشان نہ ہو، میں اللہ انتظام کیتی کھلوتا ہی، اے من تے سلوہ میں نازل کر رہے ہیں، مانتے سلوا کھان دے آؤ، مٹھیاں چیزاں تے انتظام تے نال گوشت دا انتظام، تے گوشت بھی کوئی وڈے چیز دا نہیں، جانور دا نہیں، گاوا گوشت نہیں، اوٹھا گوشت نہیں، ماجا گوشت نہیں، بٹیراں دا گوشت۔
سبحان اللہ، پرندہ دا گوشت اللہ پاک نے من تے سلوے دا انتظام کیتا ہے۔ اللہ پاک فرماندا ہے میرا بندہ میرے اتے یقین پیدا کر، تیرے یقین کمی آ سکتی ہے، میرے وعدہ پورا کرن دے اندر کوئی کوتاہی نہیں ہونی۔ جے میں اللہ پاک دے رازے کون تے یقین آندا پیا ہوئی توت عیسیٰ علیہ السلام قوم دا واقعہ ویکھ۔ عیسیٰ علیہ السلام نو اپنے لوگ آکھن لگے صحابی تے حواری اذ قال الحواریون یا عیسیٰ ابن مریم حال یستطیع ربک ان ینزل علینا مائدۃ من السماء قالوا اتقوا اللہ ان کنتم مؤمنین۔ حواری آکھن لگے موسیٰ علیہ السلام آج تا اللہ کو دعا کرو جو اللہ آسمان تو پکا پکایا کھانا نازل کر دے، انزل علینا۔ ہاں جی، اذ قال الحواریون یا عیسیٰ ابن مریم حال یستطیع ربک ان ینزل علینا مائدۃ من السماء۔ اے عیسیٰ علیہ السلام کیا تیرا رب کر سکتا ہے جو پکا پکایا کھانا تے دسترخوان اے آ جاوے سارے سامنے تے اساں بیٹھ کے آرام نال کھا لو۔ حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ کو دعا کی تھی ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لاولنا وآخرنا وآیۃ منک وارزقنا وانت خیر الرازقین۔ اے میرے پروردگار میرے ساتھی میرے حواری یہ دعا کریں دیں مطالبہ کریں دیں جو اللہ نو آکھ اللہ آسمان تو کھانا اتار دے وے، اللہ سائیاں مہربانی کر۔ اللہ پاک نے فرمایا انی منزلها علیکم، اے میرا عیسیٰ پیغمبر میرے واسطے تک کھانا اتارنا کوئی مشکل بات نہیں۔ جڑا میں خدا مٹی وچوں کھانے پیدا کر سکدا، روزی دا انتظام کر سکدا، اس دانے بے جان نو زندہ کر کے تے اس دے اندر میں تواڈی روزی دا انتظام کر سکدا، آسماناں تو کھانا اتارنا تے میرے واسطے کوئی مشکل بات نہیں۔ انی منزلها علیکم، انتظار کرو میرا عیسیٰ پیغمبر میں کھانا اتارن والا، مگر میں اللہ پاک یہ بھی تانوں پہلے دسا دیواں فمن یکفر بعد منکم فانی اعذبہ عذاب اللہ اعذبہ احد من العالمین۔ تے جل کھانا گیا تے این دے بعد جے اگر کہیں وقت انکار کیتا یا نہ کہیں ناشکری کیتی تو میں او عذاب دے سان جڑا اج تائیں میں کہنوں نہ دیتا ہو سی۔ میرے سامنے کوئی مشکل نہیں، اللہ نے اتاریا کھانا، دسترخوان آیا پکا پکایا کھانا اللہ نے آسمانہ دی طرف اتار دیتا۔ اس وقت اللہ فرماندا ہے میرا بندہ میرا وعدہ ہے من یتق اللہ یجعل لہ مخرجا، جڑا بندہ تقوی اختیار کرے گناہ نو چھوڑ دے یا جڑیاں غلطیاں تے گناہ ہو چکے انہاں کولوں توبہ تائب ہو ونجے، اللہ فرماندا یجعل لہ مخرجا، میں اس نو مصیبتاں وچوں وی کڈ چھوڑے ساں، پریشانیاں دور کر رہے ساں تے رزق اتھوں پہنچاؤ ساں جتھوں سنو گمان بھی نہ ہو سی۔ جی اگر میری قدرت یقین نہ ہوئی تو ایک مائی مریم دا حال ہے جس نو اللہ دے پیغمبر زکریا علیہ السلام بند کمرے دے اندر تالے مار کے تے باہر چلے گئے، حضرت مریم اللہ دی عبادت دے اندر مشغول ہو گئیاں، عبادت ہوندی پئی ہے تے اللہ دی طرفوں دسترخوان پیاں بے موسم پھل تے فروٹ پیاں تے ایسے پھل اللہ نے پہنچا دیتے جڑے قریب قریب کسی علاقے موجود ہی نہیں، عجیب عجیب پھل۔
حضرت زکریا علیہ السلام جلے ول کے آئے تے دے دین پھلاں دے ڈھیر لگے پین، کیلے ہی پین، سیب ہی پین، انار ہی پین، قسم و قسم دے تر و تازہ پھل پین۔ بے ساختہ پوچھیا، بڑے پریشان ہو کے تے بڑے متعجب تے حیران ہو کے پوچھ دے پین، یا مریم انا لکے ہاذا، اے مریم اے پھل کڈوں آ گئے؟ انا لکے ہاذا، اے پھل کیڑے پاسوں آئے تیرے واسطے؟ حضرت مریم نے اور کوئی جواب نہیں دیتا، ایک کو جواب دیتا ہے کیڑا، ان اللہ یرزق من یشاء ھذا من عند اللہ، ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ اے اللہ دی طرف آئے تے اللہ پاک بغیر حساب دے رزق عطا کر دیندے۔ اللہ نو قدرتاں ہیں نہیں یا کوئی ہے؟ اس وقت اللہ فرماندا ہے میرا بندہ میرے قرآن پاک نو پڑھ تے میری قدرتاں ویکھ، میں اللہ پاک کیویں اپنے بندہ نال اپنی رحمت دا سلوک کرنا۔ پہلی شرط اللہ نے فرمائی، من یتق اللہ، تقوی اختیار کر، انتظام میں آپ کرے ساں تینوں روزی دے بارے بھی پریشان ہون دی لوڑ نہ ہو سی، اپنی زندگی دے معاملات دے اندر بھی پریشان ہون دی لوڑ نہ ہو سی، جان دی حفاظت دے معاملے پریشان ہون دی لوڑ نہ ہو سی، عزت دے معاملے دے اندر پریشان ہون دی لوڑ نہ ہو سی، دشمن کولو حفاظت دے معاملے دے اندر پریشان ہون دی لوڑ نہ ہو سی، تقوی اختیار کر۔ تے دوجھی گل فرمائی، من یتوکل علی اللہ۔ دوجھی گل کیڑی ہے؟ من یتوکل علی اللہ، تے اللہ تے بھروسہ کر۔ کہتے بھروسہ کر، تقوی اختیار کر، پہلی چیز تے دوجی چیز اللہ تے بھروسہ کر، اللہ دی قدرت تے یقین کر، اللہ دی تقدیر تے یقین کر، اللہ دی رحمت تے یقین کر۔ ان ترائے چیزاں تے یقین کرن دا نا توکل ہے۔ یہ نہیں جو بندہ آدھا ہے میں اللہ تے بھروسہ کرنا مگر اللہ دی قدرت تے یقین نہیں، اللہ دی تقدیر تے یقین نہیں، اللہ دی رحمت تے یقین نہیں، ایندا کوئی توکل تے بھروسہ اللہ دی ذات نہیں۔ تے جنوں اللہ دی ذات دے اتے بھروسہ تے توکل ہوندا ہے او مردہ مر جاندا ہے مگر اللہ دا در چھوڑ کے کہیں اور در تے نہیں جاندا۔ جس نوں اللہ تے کیا ہوئے؟ توکل ہوئے، بھروسہ ہوئے، او اللہ دا در چھوڑ کے کدی ہور در تے نہیں جاندا۔ اللہ کولو منگنا چھوڑ کے کہیں اور کولو منگنا شروع نہیں کریندا۔ اللہ پاک دی رحمت دے اتے امید ختم کر کے کہیں اور دے اتے آستے امید پیدا نہیں کریندا، بلکہ جڑا توکل کرن والا ہے او اللہ دی قدرت تے یقین کریندا ہے، اللہ دی رحمت تے یقین کریندا ہے تے اللہ دی تقدیر اتے۔ اس وقت فرمایا من یتوکل علی اللہ فہو حسبہ، جس اللہ دے اتے بھروسہ کیتا اس نو اللہ ہی کافی ہو جاندا ہے۔ ان اللہ بالغ امرہ، اللہ اپنے ہر فیصلے نو پورا کرن تے قادر ہے۔ ان اللہ بالغ امرہ قد جعل اللہ لکل شیء قدرا، اللہ نے ہر چیز دا اندازہ پہلے لکھ چھوڑا ہے۔ اللہ نے ساری تقدیراں لکھی ہوئیاں، روزی دا معاملہ، مصیبت تکلیف دا معاملہ، اے سارے اللہ دے ہاں پہلے لکھے ہوئے موجود ہیں۔ تے اگر اللہ پاک تبدیل کرنا چاہے تو اسے نو اختیار ہے، وہ اپنی تقدیراں آپ تبدیل کر سکتا ہے، کر سکتا ہے یا کوئی نہ۔ اس وقت اللہ فرماندا ہے دو چیزاں تو چا کر میرا بندہ، تے اپنی زندگی دے سارے معاملات ور میرے سپرد کر دے، تقوی اختیار کر تے اللہ پاک دے بھروسہ چا کر۔ مصیبت ہے یہ دو چیزاں سارے چ جس دی وجہ تو آج پاکستانی قوم پریشان نظر آندی۔ یہ آدن فلانا آسین سیاستدان وہ ملک دے مسئلے حل کر دے سی، ملک دی تقدیر بدل دے سی۔ او خدا تو انہوں حق سمجھائے کوئی تقدیراں بدلنے والا نہیں،
ملک دے حالات ٹھیک کرنے تا کہیں کرنے میرے اللہ نے کرنے۔ جس خدا پاک نے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر مسلمانہ دے حق کے حالات تبدیل کیتے، تے اللہ نے چند سالاں دے اندر، چند سال ہی آکھو، ہزاراں سالاں وچوں 23 سال 24 سال، یہ چند سال ہی، چند سالاں دے وچ اللہ نے سپر طاقتاں مسلمانہ دے قدمہ دے تلے وچھا لی تھی، سپر طاقت تے وہ ہن کون؟ کسی حکومت دے اٹھائے ہوئے نا لوگ، اللہ دے نبی دے پیروکار ہیں، سچے پکے مسلمان ہیں، جڑے نبی پاک دے آمن تو پہلے بکریاں چراون والے تے اٹھاں دے چراون والے ان پڑھ قسم دے لوگ، جو دنیا دے لوگ انہوں امی آکھ دے ان، اے تا ان پڑھ ہیں سارے امی ہیں، انہاں امیاں تے ان پڑھانوں اللہ نے پوری دنیا تے حکومتاں عطا فرمائے۔ اس واسطے حالات بدلن والا کون ہے؟ آج جو ملک دے حالات ہیں، مہنگائی جس سطح تے پہنچ چکی ہے، یہ رب دا عذاب ہے، ایک قوم پکڑ چاہ گئی، بہت سخت پکڑ دے اندر۔ دوستو اس دا ایو حال ہے، اللہ دے سامنے جھک ونج، عوام بھی جھکے تے حکمران بھی رب دے سامنے جھکے، مگر مصیبت ہے جو سارے حکمرانوں اجے تائیں بھی سمجھ نہیں پیانے، وہ آپس وچ بھڑ دے کھلو، حالات دیکھو انہاں بےایماناں دے، انہاں خبیث الفطرت لوگاں دے، غریب دا جیونا محال ہو چکا ہے، اے ایک دوسرے کو انتقامی کاروائیاں شروع کر دیں تے انتقام پہ گھن دیں، اپنی سیاست چمکار ہے، کوئی حالات رہ گئے۔ تو آدھا ہے میری فلانی پارٹی ہے، میں آدھا میری فلانی پارٹی ہے، پچھلے جمعے تے بھی ایک دا موقع تے میں ایہا گل کیتی تے وچوں کئی سنگی ناراض تھی گئے، بھئی یہ کیوں آدھا ہے؟ اے رب رسے تے مت کھسے، اور تھوڑی مت ماری گئی ہے، یہ کہہ دے کچھ نہیں لگ دے، یہ اپنی سیاستاں چمکاون والے لوگ ہیں۔ اس واسطے اپنے رب دے سامنے معافی منگو، اللہ دے سامنے جھک جاؤ، اپنے گناہ دی معافی منگو، ورنہ اگے جڑے حالات آمن والے اور نظر پہ آنن خدا گواہ ہے، مینوں تا خوف آندا ہے، بہت خوف آندا ہے حالات کو لو۔ کیوں؟ اس واسطے جو جہلے تنگ دستی آندی ہے نا، تو اس لے وقت آپس دی خانہ جنگی شروع ہو جاتی، آپس دی لوٹ کا سوٹ شروع ہو جاتی، اور آج کل حالات شروع ہو رہے، دہشت گردی شروع ہوندی پئی۔ اس واسطے پوری قوم نو چاہیے گناہ نو چھوڑ کے، اللہ دی نافرمانیاں چھوڑ کے محمد سونے دی اتباع دے اندر آ جاویں، محمد سونے دی شریعت تے اسلام دے جھنڈے تلے آ جاویں، انشاءاللہ اے تمام مشکل حالات اللہ آسان کر دے سی مالے نہیں۔ ثم قال سبيلك أقوات غير أحيان